اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا لخت جگر نبی دی سردار فاطمہ اوہ لخت جگر نبی دی سردار فاطمہ جنتی ہے عورتاں دی سالار فاطمہ جنتی ہے عورتاں دی سالار فاطمہ شانہ عطائیاں رب نے زہرا بتول نو او شانہ عطائیاں رب نے زہرا بتول نو حسنین دی ہے امی حسنین دی ہے امی غم خار فاطمہ لخت جگر نبی دی سردار فاطمہ او جنتی ہے عورتاں دی سالار فاطمہ عابد تے زاہد علی دی عابدات زاہدہ عابد تے زاہد علی دی عابد تے زاہد علی دی عابدات زاہدہ میرے علی دے گھر دا شنگار فاطمہ لخت جگر نبی دی سردار فاطمہ لخت جگر نبی دی سردار فاطمہ جنتی ہے عورتاں دی سالار فاطمہ اللہ تعالیٰ دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی شہنشاہی اس اللہ وحدہ لا شریک واسطے جو ساری کائنات دا خالق ہے مالک ہے لاجپال غوث اعظم بگڑیاں بنانے والا ڈبیاں تارنے والا بے اولادیاں نو اولاد دینے والا انگنت لا تعداد درود و سلام امام اعظم رہبر اعظم امام کل ختم رسول جگاں دے پیر رب دے حبیب حسن و حسین دے نانا جان بلال دے آقا ساری کائنات دے رہبر و رہنما جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے دوستو بزرگو اللہ والو نوجوان ساتھیو پھول جیسے ننھے منھے بچوں کراں دے اندر پردے دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی میری پردہ نشین سلامی روحانی ماؤں اور بہنوں اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر سانو دنیا دی بھینتوں نکال کے اپنے گھر آن دی توفیق عطا فرمائی ہے دعا کرو اللہ جڑے اجے تک کراں دے اندر نے کاروبار دے اندر نے اللہ انہاں نو اپنے گھر آن دی توفیق عطا فرمانا حضرات جڑی ایت کریمہ اس وقت میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے اے دے اندر
اللہ تعالیٰ اہل بیت دا ذکر کر رہے ہیں۔ اہل بیت و مراد پاک پیغمبر علیہ السلام دے گھر والے، آپ دیاں بیویاں، آپ دیاں بیٹیاں اور آپ دے نواسے، آپ دیاں نواسیاں، اہل بیت دا ذکر ہو رہا ہے۔ حضرات پاک پیغمبر علیہ السلام نو اللہ تعالیٰ نے سیدہ خدیجۃ الکبریٰ، سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا دے بطن دے وچوں اللہ تعالیٰ نے 4 بیٹیاں اور 2 بیٹے عطا کیتے۔ 4 بیٹیاں سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، اور بیٹے سیدنا عبداللہ اور قاسم، اور ایک بیٹا اللہ تعالیٰ نے ماں جی ماریہ قبطیہ دے بطن چو عطا کیتا جدا نام سی حضرت ابراہیم۔ بیٹے بچپن دے اندری مالک حقیقی نو جا ملے اور بیٹیاں اس دنیا فانی تے زندہ نے۔ حضرات میں پاک پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں دے وچوں جس بیٹی دا ذکر کرنا چاہنا، تذکرہ کرنا چاہنا، آخری نبی دی آخری لخت جگر ہے سیدہ فاطمہ الزہرا، سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا۔ کون فاطمہ؟ جنتی عورتاں دی سردار فاطمہ ہے۔ کون فاطمہ؟ پاک پیغمبر دی لاڈلی لخت جگر ہے۔ کون فاطمہ؟ جدے بارے دے اندر آپ علیہ السلام فرمایا کر دے فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا سکون، فاطمہ میرے دل دا قرار ہے۔ اس تو قبل ایک گل ذہن دے اندر رکھیا جے، لوگ کہندے نے کہ آپ علیہ السلام دی ایک بیٹی ہے فاطمہ، میں اونا دا اے دکھ، اونا دی یہ پریشانی دور کر دیاں۔ اللہ تعالیٰ نے 22 سپارے دے اندر اعلان فرمایا، یا ایوہ النبی کل ازواجکا وبناتکا ونساء المؤمنین، فرمایا اے نبی اپنیاں بیویاں نو، پھر اپنیاں بیٹیاں نو، وبناتکا جمع دا سیگا بول دیتا گیا ہے۔ جمع دے سیگو تو پتہ چلے کہ آپ علیہ السلام دیاں 4 بیٹیاں نے۔ آؤ میں جس بیٹی دا ذکر کرنا چاہنا، سیدنا حسن و حسین دی امی جان، جنتی عورتاں دی سردار ہے سیدہ فاطمہ الزہرا۔ میری دلی دعا ہے اللہ جو میں بیان کراں، جو بھائی سنن، اللہ سنا کے عمل دی توفیق عطا فرمانا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نل پیار کرنے والے آمینہ دلال نل محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ مولا کریم نے تیرے میرے پیغمبر امام الانبیاء، خطیب الانبیاء، شمس الضحیٰ، والی بطحا، بدر الدجا، خیر الورا، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر دا نامی اسم گرامی آوے، پیار دے نال، محبت دے نال، عقیدت دے نال درود پڑھنے سونے آئے، کیونکہ تیری میری اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ قاریہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، اس دنیا فانی تے سب تو کنجوس بندہ، بخیل بندہ ہووے جو پاک پیغمبر دا نام سن کے درود نہیں پڑھدا، اس کر کے میرے پاک پیغمبر دا نام سن کے درود پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا، آواز آم دیئے انما یرید اللہ لیدہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ تعالیٰ نے اس آیت کریمہ دی اندر اہل بیت دا ذکر کیتا وے، اہل بیت والے لوگ جڑے نے پاک پیغمبر علیہ السلام دے کرانے والے پاک نے، پاکیزہ نے۔ آؤ لوگوں میں جدہ تذکرہ کرنا چاہنا، تیری میری اماں جان سیدہ فاطمہ الزہرا۔ کون فاطمہ نے جنہ بچپن دے اندر دکھ ویکھے نے، وہ چھوٹی جی عمر دے اندر تیری میری اماں جان نے وہ بڑے بڑے دکھ ویکھنے پہ گئے نے۔ حضرات
حضرات جدو پاک پیغمبر علیہ السلام نے بیت اللہ دی سرزمین تے اعلان کیتا مکے دیو باسیو قولوا لا الہ الا اللہ، اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں ہے، اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں ہے، اللہ دے علاوہ کوئی بگڑیاں بنان والا نہیں ہے، اللہ تو علاوہ اولادہ دین والا کوئی نہیں ہے، اللہ تو علاوہ کوئی بیٹیاں دین والا نہیں ہے۔ جدو آپ علیہ السلام نے مکے دی سرزمین تے اے اعلان کیتا، کئیاں نے میرے پاک پیغمبر دیاں مخالفتاں کیتیاں نے، کئی میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہو گئے نے۔ اے انہاں مکے والیاں نے سوچیا اے محمد دا دن با دن دین پھیلاندا جا رہا وے، کیوں نہ ہوئے انہوں کتے بند کر دیتا جاوے قید خانے دے اندر۔ پھر شیب ابی طالب دی قید دے اندر میرے نبی علیہ السلام نو بند کر دیتا گیا وے، سیدہ خدیجہ نو بھی بند کر دیتا گیا، سیدہ زینب، رقیہ، کلثوم، سیدہ فاطمہ، انہاں چوہاں پہنا نو بھی شیب ابی طالب دی قید دے اندر بند کر دیتا گیا وے۔ میرے نبی علیہ السلام دے صحابہ بھی اس قید دے اندر بند ہو گئے نے۔ میرے نبی علیہ السلام دے صحابہ انہاں درختان دے پتے کھا کھا کر کے گزارا کریا کر دے، حضرات چمڑے پانی دے اندر پیوں کر کے جدو نرم ہو جایا کر دے انہاں چمڑیاں نو کھایا کر دے۔ میرے نبی علیہ السلام دے صحابہ اور اہل بیت دے لوگ کمو پیش 2.5 سال اس شیب ابی طالب دی قید دے اندر رہنے لے۔ پھر مزید کائنات دے مولا دی ہویا کر دیئے، تیری میری اماں جان سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دی طبیعت خراب ہو گئی ہے، آخری ٹائم آگے آوے کلو نفس ذائقۃ الموت، ہر جاندار نے موت دا پیالہ پینا وے، آخری ٹائم آگے آوے سیدہ خدیجہ دے اپنیاں بیٹیاں نو کول بلایا وے، کول سیدہ فاطمہ بھی تشریف فرمانے، اجے 5 یا 6 سال دی عمر ہے، چھوٹی جی عمر ہے سیدہ فاطمہ دی، وہ 5 یا 6 سال دی عمر دے اندر بچے تے کھیلنا سکھ دینے، پر فاطمہ تے بڑے بڑے دکھ ڈل گئے نے، فاطمہ تے بڑے بڑے دکھان دے پہاڑ ٹوٹ گئے نے۔ سیدہ خدیجہ دا آخری ٹائم ہے، سیدہ فاطمہ بھی کول پر تشریف فرمانے، میرے نبی علیہ السلام بھی آئے نے، سیدہ خدیجہ فرما دیا نے سونیوں ایک گل ذہن دے اندر رکھنا، میری فاطمہ دا خیال رکھنا، میری فاطمہ نو ماں والے پیار بھی دینے نے، میری فاطمہ نو ماں والیاں محبتاں بھی دینیاں نے، انو ماں دی کمی محسوس نہیں ہونے دینی ہے۔ سیدہ فاطمہ دیاں اکھاں برس رہیاں نے، سیدہ فاطمہ رو رہیاں نے، اولاداں والے ہو جان دیو جدو ماں پہ اس دنیا تو جا رہے ہوون، جدو ماں اس دنیا تو جا رہی ہوئے اپنے بیٹیاں نو اپنیاں بیٹیاں نو وصیتاں کریا کر دیئے، اوہ میرے او پترو او میری او بیٹیو زندگی اس طرح دی گزارنی ہے۔ سیدہ خدیجہ فاطمہ نو وصیتاں کر رہیاں نے، نال نبی علیہ السلام نو فرما دیاں نے اے سونیو گل ذہن دے اندر رکھنا، میں تہاڈے نال زندگی دا کچھ عرصہ گزارے آوے، اگر میرے کولوں تہاڈی خدمت دے اندر کوئی کمی پیشی رہ گئی ہووے میں خدیجہ نو رب دی رضا واسطے معاف کرنا۔ میرے نبی علیہ السلام فرماندے نے خدیجہ کنج دیاں گلاں کرنی ہے، سیدہ خدیجہ اس دنیا تو چلیاں گئیاں، اے پہلا غم سیدہ فاطمہ تے ماں والا آیا، اجے چھوٹی جی عمر سیدہ فاطمہ دی ماں جدائیاں دے کر کے چلی گئی ہے، ماں دی جدائی دے اندر فاطمہ دن بھی رویا کر دی تے رات دیاں طریقیاں دے اندر بھی رویا کر دی۔ پھر اتھے بس نہیں ہے، میرے پیغمبر علیہ السلام بیت اللہ دے اندر اللہ دے دین دی دعوت دے رہنے، پھر او بھی ٹائم آیا بیت اللہ دے اندر آپ علیہ السلام نماز ادا کر رہنے، ابو جال دی نظر پہ گئی ہے، انہیں کہا اج محمد کلائی قابو آگے آوے، اج مکے دے اندر پتہ کیتا جاوے کتے اٹھ زبا ہویا ہوئے گندی اوجڑی مگوائی جاوے۔ میرے نبی علیہ السلام سجدے دے اندر نے بیت اللہ دے اندر انہاں ظالماں نے گندی اوجڑی سٹ دیتی ہے، میرے نبی علیہ السلام اٹھنا چاہندے نے پر آپ دے کول اٹھیا نہیں جا رہا، میں تے کیا کرنا، میرے نبی فرماندے ہونگے کائنات دے مولا سبحان ربی الاعلیٰ، اللہ تو بلاندے تیری شان بڑی ہے۔ حضرات میرے نبی دے چھوٹے جے قد والا صحابی حضرت عبداللہ
بن مسعود دیاں نظراں پیاں نے کہ آپ علیہ السلام تے گندی اوجڑی سٹ دیتی گئی ہے۔ جلدی دے نال میرے پیغمبر دے گھر دے اندر گئے نے، جا کر کے دروازہ کھٹکھٹایا، اندروں آواز آئی ہے من دکل باب، بوبے تے آن والا کون ہے؟ سیدہ فاطمہ نکلیاں نے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے فاطمہ تو گھر دے اندر کھیل رہی ہے، بیت اللہ دے اندر تیرے ابو تے انہاں ظالماں نے ظلم دی انتہا کر دیتی ہے، بیت اللہ دے اندر تیرے ابو تے گندی اوجڑی سڑ دیتی گئی ہے۔ او یارا چھوٹی جی عمر ہے، دوسرا غم آگے آوے، سیدہ فاطمہ تے چھوٹی جی عمر ہے، دوسرا غم میرے پیغمبر دا آگے آوے۔ سیدہ فاطمہ جلدی دنا دوڑ کے گئیاں بیت اللہ دے اندر میرے نبی سجدے دے اندر نے، اتے گندی اوجڑی ہے، سیدہ فاطمہ نکے نکے ہتھاں دے نال اتارنا چاہدیاں نے، پر اوجڑی اتاری نہیں جا رہی ہے۔ حضرت عبداللہ بن مسعود میں اتارنا چاہدے نے، پر اوجڑی اتاری نہیں جا رہی ہے۔ حضرات سیدہ فاطمہ انج کر کے بددعا والے ہاتھ کھڑے کر دیاں نے، بددعا دیندیاں نے کائنات دیا مولا جنہ میرے ابو نو پریشان کیتا وے، جنہ میرے ابو تے ظلم دی انتہا کیتی ہے، کائنات دیا مولا تو جاننا وے میرے ابو دا گناہ کیے، میرا ابو تے ایک اللہ دے دین وال بلاندا وے، انہاں میرے ابو تے گندیاں اوجڑیاں سٹ دتیاں نے۔ کائنات دیا مولا میں فاطمہ دعا کر رہیاں اللہ انہاں ساریاں نو عبرت دا نشان بنانا۔ حضرات پھر جان دے ہو جنگ بدر دے اندر اللہ تعالیٰ نے انہاں ساریاں نو چن چن کے ماریا، انہاں ساریاں نو عبرت دا نشان بنایا۔ سیدہ فاطمہ چھوٹی جی عمر اے باپ دا غم بھی سیدہ فاطمہ تے آیا۔ سیدنا صدیق اکبر آئے نے، آ کر کے میرے پیغمبر تو اے اوجڑی اتاری ہے۔ او یارو پھر چل دیاں جدو مکے والیاں نے میرے پیغمبر نو قتل کرن دے منصوبے بنائے نے، عرشاں تو آواز آئی ہے سونیو مکہ چھڑ دے وہ مدینے دی سرزمین تے چلے جاؤ۔ آپ علیہ السلام نے مکہ چھوڑیا، مدینے دی سرزمین تے چلے گئے نے، پھر اتھے جا کے زندگی گزار رہے نے۔ ایک دن انجدہ پھر آگے آوے، سیدہ فاطمہ دی عمر 15.5-16 سال دی ہو گئی ہے۔ حضرت صدیق نو پتہ چلیا، چل دیاں میرے نبی علیہ السلام دے کول گئے نے، جا کر کے گیا سونیو پتہ چلیا فاطمہ جوان ہے، میں صدیق رشتے دا منتظر ہاں۔ میرے نبی فرماندے نے اے صدیق میں اللہ دے آرڈر دا منتظر ہاں۔ حضرت صدیق چلے گئے نے، حضرت عمر آئے فرمایا سونیو اس وقت میں فاطمہ دے رشتے واسطے حاضر ہویا ہوں۔ میرے نبی علیہ السلام نے فرمایا اے عمر میں اللہ دے آرڈر دا منتظر ہاں۔ اے دونوں ساتھی مل کر کے سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار دے کول گئے نے، جا کر کیا اے علی آپ دی لگتے جگر سیدہ فاطمہ جوانے جاؤ رشتہ طلب کرو نا۔ حضرت علی فرماندے نے یار میں کیڑے منہ دے نال جاواں، میرے کو تے رہن واسطے اپنا مکان بھی کوئی نہیں ہے، میں کس منہ دے نال آپ علیہ السلام دے کول جاواں۔ حضرت عمر حضرت صدیق انہاں مل کر کے حضرت علی نو تیار کیتا۔ حضرت علی چل دیاں میرے نبی علیہ السلام دے گھر دے اندر گئے نے، جا کر کے خاموشی دے نال بیٹھ گئے نے۔ میرے نبی علیہ السلام نے خود گل شروع کر دیتی ہے، فرمایا اے علی خیر کتے فاطمہ دے رشتے واسطے تے نہیں آیا؟ حضرت علی فرماندے نے سونیو میں علی فاطمہ دے رشتے واسطے حاضر ہویا ہوں۔ میرے نبی علیہ السلام نے فرمایا اے علی تیرا آنا مبارک ہوئے، اہلاً سہلاً مرحبا۔ میرے نبی علیہ السلام نے تبسم فرمایا، آپ علیہ السلام مسکرائے نے، یعنی کہ فاطمہ واسطے میرے نبی نے علی نو پسند کر لے آوے۔ آپ علیہ السلام فرماندے نے اے علی میں اپنی بیٹی فاطمہ دے کولوں پتہ کراں گا، اون دے کولوں پوچھاں گا۔ آپ علیہ السلام سیدہ فاطمہ دے کول گئے نے، میرے پیغمبر دیاں اکھاں برس گئیاں۔ میرے نبی رو کے فرماندے نے فاطمہ جڑا سوال میں لے کر کے آیا ہاں، اے سوال ایک ماں ایک تی دے کولوں پوچھیا کر دیے۔ اج تیری ماں زندہ ہوندی، اج ختیجہ زندہ ہوندی تے تیرے کولوں خود سوال کر دی۔ میرے پیغمبر نو فاطمہ فرماندے نے اے ابا جان تسی ماں والے پیار بھی دتے نے، تسی ماں والیاں محبتاں بھی دتیاں نے، دسو اج فاطمہ دے کولوں کی پوچھنا چاہندے ہو؟
میرے نبی فرماندے نے اے فاطمہ میں تیرا نکاح علی دے نال کرنا چاہنا، میں تیرا مشورہ لینا چاہنا۔ سیدہ فاطمہ حیات دی وجہ کر کے خاموش ہو گئی ہے۔ میرے نبی علیہ السلام نے شریعت بنا دیتی ہے، اگر بیٹی دے کولو رشتے دے متعلق پوچھیا جاوے، اگر بیٹی حیات دی وجہ کر کے خاموش ہو جاوے، ان دی خاموشی رضامندی سمجھیا جاوے گا۔ میرے نبی علیہ السلام باہر آئے نے، آ کر کے کیا اے علی جا رشتے جا کر کے شادی دی تیاری کرنا، کوئی شادی واسطے سامان ہے یا سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار فرماندے نے سونے ہو میں علی دے کول ایک گھوڑا وے، میں علی دے کول ایک زرہ وے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا ایک گھوڑا تے کسے جنگ دے اندر کم آ جاوے گا، اے زرہ بیچ کے شادی دی تیاری کر لاؤ۔ حضرت سیدنا علی المرتضی اے زرہ لے کر کے بازار دے اندر چلے گئے نے، اے زرہ بیچن واسطے چلے گئے نے۔ حضرت عثمان نے زرہ خریدیے، حضرت علی پیسے لے کے واپس جا رہے ہیں۔ حضرت عثمان پہنچ دے علی اج پیسیاں دیاں کا دیاں ضرورتاں پہ گئیاں نے۔ حضرت علی فرماندے نے عثمان سونیا تو انہوں پتہ نہیں ہے میرا نکاح آخری نبی دی آخری لگتے جگر سیدہ فاطمہ دے نال ہونے والا وے، میں پیسے شادی تے لگانا چاہنا۔ حضرت عثمان فرماندے نے اے علی اے زرہ بھی لے جا، اے نا پیسیاں نو بھی لے جا، اے زرہ با کر کے رب دے رستے دے اندر جہاد کرے گا تے عرشاں دا مالک راضی ہو جاوے گا، اور اے پیسے لے جا کر کے پیغمبر دی گودی دے اندر رکھے گا، دنیا تے رسول اللہ راضی ہو جاوے گا۔ حضرت علی پیسے لے جا کر کے میرے پیغمبر دی گودی دے اندر رکھ دے، سونے ہو اے پیسے لے لو فاطمہ دی شادی دا امتدام کرو۔ نبی علیہ السلام نے حضرت بلال نو بلایا، حضرت صدیق اکبر نو بلایا، فرمایا جاؤ شادی دے حضرت فاطمہ دا جہیز لے کر کے آو، نال فرمایا اے صدیق ایک گل ذہن دے اندر رکھنا، اے جہیز والا سامان اپنے کندھیاں تے نہیں اٹھانا، تیرے کندھے نبوت دا پار اٹھان والے نے۔ اے بلال نال جا رہے آوے، بلال دے کندھیاں تے سامان رکھ دینا۔ او یارو ایک بستر ہے جدے اندر کھجور دے پتے پائے نے، ایک چکیے میرے نبی علیہ السلام نے اپنی بیٹی فاطمہ نو اے مختصر جا جہیز دیتا وے، او بھی علی دے پیسے آمدہ خریدا گیا وے۔ ادھر اج علی دلہا بن کے میرے پیغمبر دے دیوارے آرے آوے، اج علی لاڑا بن کے اج علی دلہا بن کے میرے پیغمبر دے دیوارے آرے آوے، اور بھی صحابہ براتی بن کر کے آ رہے ہیں۔ اوے بونگی کلیاں دے عباسیہ میں سوال کرنا، حضرات حضرت علی برات لے کر کے آئے نے، کوئی ٹول والا نہیں ہے، کوئی چمٹے والا نہیں ہے، کوئی پیسے لٹان والا نہیں ہے۔ حضرت علی کلے سادی جی برات لے کر کے مسجد نبی دے اندر پہنچ گئے نے۔ میرے نبی علیہ السلام بھی تشریف فرمانے، حضرت علی دا نکاح پڑھایا، آپ نے آواز دیتی ہے میری بیٹی سیدہ فاطمہ نو ہم تیار کیتا جاوے۔ حضرات سیدہ فاطمہ نو تیاری پلا کی کرنا وے، او کو پھٹے پرانے کپڑے او ہوئی ایک واری تو کے دوبارہ پہنا دے رہے۔ حضرات ماں ام ایمن ماں ام سلیم انج کر کے سیدہ فاطمہ نو تیار کرن لگیاں، اے فرما دیاں نے فاطمہ اسی تیرے نال محبت دی امتحان کر دیواں گیاں، اسی تینوں پیار بڑا دیواں گیاں، پر کاش آج تیری اماں ختیجہ زندہ ہوندی۔ جدو اتنی گل سنیے میرے پیغمبر دیاں کناں چ اے آواز پہ گئی ہے، میرے پیغمبر دے صبر دے بندن ٹوٹ گئے نے۔ سیدہ فاطمہ بھی رون لگ پیاں، اولاداں والے او جان دے او خوشیاں دے موقعیاں تے ماپے یاد آیا کر دے، او جنہاں دے ماپے ٹر گیا من خوشیاں دے موقعیاں تے اے بچڑی ماں یاد آیا کر دیے، خوشیاں دے موقعیاں تے پچھڑیا باپ یاد آیا کر دا۔ میرے نبی علیہ السلام جلدی دے نال آئے نے، آ کر کے ختیجہ آ کر کے فاطمہ نو کلیجے دے نال آیا۔ سیدہ فاطمہ نو میرے نبی علیہ السلام فرماندے نے فاطمہ میں تے کیا کرنا، ختیجہ ختیجہ ہی سی، ختیجہ میرے دکھاں دی ساتھی ہے، ختیجہ میرے نال چلن والی، اج ختیجہ زندہ ہوندی فاطمہ تینوں اپنے ہتھاں دے نال رخصت کر دی۔ اوے فاطمہ بھی رو رہیاں نے، اج فاطمہ نو امی ختیجہ دیاں یاداں آ رہیاں، اج فاطمہ
नू मां अपनी मां खतीजा दियां यादां आ रही ने। मैं क्या करना पुत्र जवान हो जावे, खुशी का मौका आ जावे ते बाप नजर ना आवे। उस पुत्र दी खुशी नहीं जो होया करदी, उते पुत्र रो रो के खुशी गुजार दावे। अगर मां जिंदा ना होवे ओ बेटी भी रो रो के खुशी गुजारिया कर दिए। ओ बेटी कहंदी है कायनात दे मौला अज मेरी मां जिंदा हुंदी मैनू अपने हत्थां दे नाल घरों रुखसत कर दी। फातिमा ओ फातिमा वे जिन्नू मां वाले प्यार भी नहीं मिले ने, जिन्नू मां वालियां मुहब्बतां भी नहीं मिलियां, जिहड़ी सारी जिंदगी मां दे प्यार नू तरसदी रही है। सैयदा फातिमा नू मेरे पैगंबर ने मां वाले प्यार भी दिते ने। सैयदा फातिमा नू हज़रा मेरे नबी ने मां वालियां मुहब्बतां भी दित्तियां ने। ओ मैं ते मां दी मुहब्बत दे अंदर इंज करके कहां कि तेरे बाजों चैन नहीं आउंदा सावानू एवें ते नहीं रोंदे लोकी मावानू। सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अनहा रुखसत दा टाइम है ते अखां चो आंसू तो रो रही ने। यारो खुशियां दे मौकियां ते ओ बाप याद आया करदा जेड़ा कई साल पहले टुर गया होए। खुशियां दे मौकियां ते ओ मां याद आया करदी है जड़ी मां क्या करदी सी मेरा पुत्र जवान होएगा, मेरी बेटी जवान होएगी, मैं अपने हत्थां दे नाल रुखसत करांगी, खुशियां वेखांगी। उस मां नू की पता है मैं अपनी बेटी दी खुशी वेखण तो पहला, अपने बेटे दी खुशी वेखण तो पहला हज़ारां मन मट्टी दे थल्ले दफन हो जाना है। अज फातिमा रो रही ने मां दी जुदाई दे अंदर, मां दे गम दे अंदर। इस मजमे दे अंदर कई साथी इंज दे बैठे होणगे जिन्हां नू मावां दा प्यार नहीं मिलिया, कई बुढ़े इंज दे बैठे होणगे अजे भी बाप नू याद करके रोंदे होणगे। इस गुठ च बुढ़ा बैठा करदा सी, इस गुठ च बाप ब्याह करदा सी। ए मां बाप दा प्यार लैदा हज़रात। ओए तेरे बाजों चैन नहीं आउंदा सावानू एवें ते नहीं रोंदे लोकी मावानू। ओए मां दियां यादां ओए गम ते हार परो गईयां। ओए मां दियां यादां गम ते हार परो गईयां। एक वेड़े विच किन्नियां कंधां हो गईयां। ओए मां ने जोड़ी रखिया सब बैन भरावां नू एवें ते नहीं रोंदे लोकी मावां नू, एवें ते नहीं रोंदे लोकी मावां नू। ओए ज़हर जुदाइयां वाला पीना पैना है। ओए ज़हर जुदाइयां वाला पीना पैना है। ओए मर मर के हुन सानू जीना पैना है। ओए कित्थों लभिए यार, ओए कित्थों लभिए यार मां दियां खुलियां बावां नू एवें ते नहीं रोंदे लोकी मावां नू, एवें ते नहीं रोंदे लोकी मावां नू। ओए मां दे गम विच ओ यारो झल्ले हो गया। ओए मां दे गम विच ओ यारो झल्ले हो गया। ओए पहली बारी लगे आए जिमें कल्ले हो गया। ओए तरस गया यार, ओए तरस गया यार मां दियां लाडां चावां नू एवें ते नहीं रोंदे लोकी मावां नू, एवें ते नहीं रोंदे लोकी मावां नू। हज़रात कई इंज दे जेड़े तरस गए ने मां दियां लाडां चावां नू,
اور ماں والا پیار نہیں مل رہا، ماں دی محبت نہیں مل رہی، ماں دا پیار، ماں دی شفقت نہیں مل رہی۔ خوش نصیب نے او لوگ جنہ دے ماپے زندہ، خوش نصیب نے او میریاں بھیناں جنہ دی ماں زندہ ہے۔ خوشیاں دے موقعات سیدہ فاطمہ الزہرا میرے نبی علیہ السلام دے نال رو رہیاں۔ حضرات سیدہ فاطمہ نو تیار کر دیتا گیا، اج رخصتی دا ٹائم ہے۔ حضرت علی دے ہاتھ دے اندر فاطمہ دا ہاتھ پکڑایا، سیدہ فاطمہ رو رہیاں، کاش اج ختیجہ زندہ ہوندی، میری ماں زندہ ہوندی، اپنے ہتھاں دے نال مینوں کرو رخصت کر دی۔ میرے نبی علیہ السلام سیدنا علی نو فرماندے نے، اے علی میری فاطمہ نو کدے بھی پریشان نہیں کرنا، میں فاطمہ نو بڑے لاڈاں دے نال، بڑے پیار دے نال، بڑی محبت دے نال، بڑی شفقت دے نال، بڑے نازاں دے نال پالیا ہے۔ آؤ توجہ کرو، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار، سیدہ فاطمہ الزہرا اپنے گھر دے اندر چلے گئے، سیدہ فاطمہ دا نکاح ہو گیا وے۔ میرے نبی علیہ السلام فرماندے نے، فاطمہ میرے گھر آن دا انتظار کرنا۔ رات دا ٹائم ہے، آپ علیہ السلام سیدنا علی دے گھر دے اندر گئے، سیدہ فاطمہ دے گھر دے اندر گئے، انہاں دوناں نو اپنے کول بلا لے آوے، اس جنتی جوڑے نو اپنے کول بلا لے آوے، آنج کر کے ایک برتن دے اندر پانی لے آوے۔ میرے نبی علیہ السلام نے برتن والے پانی دے اندر کچھ پڑھ کے سیدنا علی تے بھی چھٹے مارے نے، سیدہ فاطمہ تے بھی چھٹے مارے نے، نال دعا کیتی ہے، کائنات دے مولا اس جوڑے نو تو پاک لا دے، اس جوڑے نو تو شیطان دے شر تو دور رکھنا، اللہ میں اس جوڑے تے راضیاں، اللہ تو بھی راضی ہو جا۔ نال دعا کیتی ہے، اللہ انہاں چو جیڑی اولاد پیدا ہووے انہاں نو نیکوکار بنانا، پھر میں صدقے تے قربان جاواں۔ دعا میرے پیغمبر دیے پیدا حسنین کریمین ہوئے نے۔ حضرات نال میرے نبی فرماندے نے، فاطمہ میں علی دیاں جائیداداں نہیں ہو ویکھیاں، اولاداں والو اپنیاں بیٹیاں نو انج دی تربیت کریا کرو۔ میرے پاک پیغمبر فرماندے نے، اے فاطمہ میں علی دیاں کوٹھیاں نہیں ہو ویکھیاں، میں علی دیاں بلڈنگاں نہیں ویکھیاں، میں علی دیاں جائیداداں نہیں ہو ویکھیاں، میں علی دا ویکھیا ایمان ویکھیا وے، میں علی دا ویکھیا حیا ویکھیا وے۔ حضرات سیدہ فاطمہ اپنے ابو دیاں گلاں نو پلے بن رہیاں نے۔ میرے نبی فرماندے نے، فاطمہ علی نو کدے بھی دنیا دے معاملے دے اندر پریشان نہ کرنا، علی نو کدے بھی بہتے سوال کر کے مجبور نہ کرنا۔ حضرات سیدہ فاطمہ الزہرا میرے پیغمبر دیاں گلاں تے عمل کر دیاں ہویا حضرت علی دے گھر دے اندر زندگی گزار رہیاں نے۔ پھر چل دیاں کدے سیدنا علی دے گھر دے اندر کھانا پکیا کردا، کدے تین دن کھانا نہ پکیا کردا، کدے بھی فاطمہ مطالبہ نہیں سی کریا کر دی، فاطمہ علی نو مجبور نہیں سی کریا کر دی۔ ایک دن سیدنا علی المرتضی گھر دے اندر آئے نے، سیدہ فاطمہ پریشان تے غمزدہ تے مرجھائیاں نے۔ حضرت علی سوال کر دینے، فاطمہ کیوں پریشان تے غمزدہ وے؟ حضرت فاطمہ فرما دینے، سونے علی جی اصل دے اندر گل اے وے، آج 3 دن گزر گئے نے، گھر دے اندر کھانا کوئی نہیں ہے، گھر دے اندر کھان واسطے کوئی چیز نہیں ہے۔ حضرت علی فرماندے نے، فاطمہ مینوں گھر دے حالات تو آگاہ کیتا ہوندا، میں کوئی کھان واسطے بندوبست کردا۔ سیدہ فاطمہ نو تربیت میرے پیغمبر دیے۔ سیدہ فاطمہ فرماندے نے، علی جی جدوں میں اپنے گھر چوں آن لگی سا، میرے ابو نے مینوں اے تربیت کیتی سی، فاطمہ علی نو دنیا دے معاملے دے اندر کدے بھی پریشان نہیں کرنا، اس کر کے میں تانوں سوال نہیں کیتا وے، اس کر کے میں تانوں پریشان نہیں کیتا۔ واہ فاطمہ تیری شان دے کے کہنے، واہ فاطمہ تیری عظمت دے کے کہنے، واہ فاطمہ تیری تربیت دے کے کہنے، واہ فاطمہ تیرے کردار دے کے کہنے، احمد تینی میرے پیغمبر فرمایا کر دے سی، فاطمہ میرے دل دا سکون ہے، فاطمہ میرے دل دا قرار ہے، فاطمہ میرے جسم دا
टुकड़ावे। फिर चलदियां ओ भी दिन आया, मेरे नबी अलैहिस्सलाम दे कोल एक आने वाला आया, मेरे नबी अलैहिस्सलाम दे कोल एक आने वाला आया, आकर के कलमा पढ़िया, दायरा इस्लाम दे अंदर दाखिल होया, उन्हां नवां इस्लाम कबूल कीता वे। मेरे नबी अलैहिस्सलाम दे कोल आया, उस बंदे नूं भुखा ने सता मारे आवे। आप अलैहिस्सलाम ने फरमाया केड़ा बंदा है जेड़ा इस आने वाले सहाबी नूं खाना खिलावेगा। हजरत सलमान फारसी फरमाते ने सोनियो मैं सलमान इनू खाना खिलाना वा। हजरत सलमान फारसी लै करके चले गए ने, जाके मेरे पैगंबर दे घर दा दरवाजा खटखटाया, अंदरों आवाज आई है कौन है? सलमान फारसी कहते ने मैं अल्लाह दे नबी दा एक मेहमान लै करके आया वा, इनू भुखा ने सता मारे ते खाना खाना वे। अंदरों आवाज आई है कर दे अंदर कुछ नहीं है। फिर दूसरे दरवाजे दे, फिर तीसरे ते, आखिरकार फातिमा तुदारा दा जा करके दरवाजा खटखटाया वे। अंदरों आवाज आई है कौन है? फातिमा पुछदियां ने कौन है? हजरत सलमान फारसी फरमांदे ने फातिमा मैं तेरे अब्बू दा सहाबी आया वा, मेरा नाम सलमान फारसी है, तेरे अब्बू दा मेहमान मेरे नाल है। मैं कईयां घरां दे अंदर गया वा, खाना ही नहीं मिलया, मैं तेरे दरवाजे ते आया, खाना मौजूद है या कोई ना? सैयदा फातिमा फरमांदियां ने चचा सलमान घर दे अंदर ते दाने भी मौजूद नहीं ने, घर दे अंदर खाना भी नहीं है। हाँ मैं कुछ बंदोबस्त करनी आ, मेरे अब्बू दे इस मेहमान दर बदर ना ले करके जाओ। वाह फातिमा तेरी शाम दे के आ कह दे। सैयदा फातिमा घर दे अंदर गईयां ने, हजरात घर दे विचों कोई चीज़ नहीं मिली है, अपनी चादर ले आ करके सलमान फारसी दे हाथ दे अंदर रख दी है। ऐ चचा सलमान ऐ ले जाओ बाजार दे अंदर गिरवी रख करके तो कोई 2-4 किलो जौ ले करके आ जाओ, मैं खाना तैयार करके अपने अब्बू दे इस मेहमान नूं खिला देवांगी। हजरत सलमान फारसी चादर लै करके हजरत यहूदियां दे बाजार दे अंदर चला गया वे। जदों यहूदियां दे बाजार दे अंदर गए ने, एक शमाउन यहूदी नामी बंदा वे, ओदी दुकान ते लै करके गए ने, जा करके किया ऐ शमाउन गल सुन ला, ऐ चादर गिरवी रख ला, इंदी बदौलत 2 किलो जौ दे दे। हजरात जदों जौ वापस कर देवांगे चादर लै जावांगे। ए शमाउन यहूदी ने 2 किलो जौ दे दिते ने। जदों अल्लाह दे नबी दा ए सहाबी जौ लैके वापस आ रहे आवे, ए शमाउन पुछदा ऐ सलमान दसना जरा ये चादर की दिए। सलमान दियां अखां बरस गईयां ते रो के फरमांदे ने ऐ शमाउन यहूदी की पुछना वे, ए ते आखिरी नबी दी आखिरी लत्ते जिगर सैयदा फातिमा दी चादर ते शमाउन यहूदी दियां ढीकरां निकलियां, चीखां निकलियां ते रो के फरमांदा है सलमान ओ ते नबी के आ करदा है बेटियां ते सब दियां सांझियां होया करदियां, ओए बेटियां ते सब दियां सांझियां होया करदियां ने। ऐशा ऐ सलमान गल सुन ला, ए चादर भी लै जा ते होर भी जौ लै जा, जा करके फातिमा नू कहना तेरा ए इसार वेख के किरदार वेख के मैं शमाउन ने कलमा पढ़ लिया वे। हजरत सलमान जौ लै के घर दे अंदर गए ने। फातिमा ने जल्दी दे नाल खाना तैयार कीता, सैयदा फातिमा ने खाना तैयार कीता वे। अल्लाह दे नबी दे उस मेहमान नू खाना खिलाया। हजरात जो बाची खाना बच गया वे, फरमांदियां ने ऐ चचा सलमान ए मेरे अब्बू ते मेहमान वास्ते खाना आया सी, ए खाना लै करके मेरे अब्बू दे कोल चले जाओ। हजरत सलमान खाना लै करके चले गए ने। आप पुछदे ने ऐ सलमान ऐ खाना कित्थों मिले आवे, कित्थों लै करके आया वे? हजरत सलमान फारसी कहंदे ने सोनियो ए खाना तुहाडी बेटी ने भेजिया वे। हजरत सारा मंजर सुनाया, मेरे पैगंबर दियां अखां चों आंसू डुले ने, आप खुश भी हो रहे ने ना अखां चों आंसू भी ने। आसमान दी तरफ चेहरा करके फरमाते ने कायनात या मौला मैं फातिमा ते राजी हां, अल्लाह तू भी राजी हो जा। सुभान अल्लाह। आप अलैहिस्सलाम फरमाते ने कायनात दे रब्बा मैं फातिमा ते राजी, अल्लाह तू भी राजी हो जा। फातिमा तेरी अजमत दे के आ कहने कौन फातिमा? जन्नती औरतां दी सरदार फातिमा है। कौन फातिमा है? हजरात पाक पैगंबर दे दिल दा करार, दिल दा सुकून फातिमा हसनैन करीमैन दी अम्मी जान फातिमा है।
کون فاطمہ جدی محبت دے اندر میں محبت دے کلمے پڑھا کہ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرا اکو گھر دائے، اس گل تو منکر سڑ دائے۔ او زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرا اکو گھر دائے، اس گل تو منکر سڑ دائے۔ آ تینوں دسا میں آقا دیاں دیاں دا، زینب زہرا کلثوم رقیہ دا، آ تینوں دسا میں آقا دیاں دیاں دا، زینب زہرا کلثوم رقیہ دا، اے دیاں پاک رسول دیاں، اے دیاں پاک رسول دیاں، ان بہنا پاک بطول دیاں، اے گلشن مدنی سرور دائے، اس گل تو منکر سڑ دائے، اس گل تو منکر سڑ دائے۔ ان پتر جو زہرا دے، ان پتر جو زہرا دے، حیدر دی نشانی ہے، اما عائشہ لوگو حسنین دی نانی ہے۔ پھر کہہ دیو اللہ دے بندے تو اس تے ویلے بیٹھے کہ سبحان اللہ نہیں کہہ سکتے ہیں، گاج کے کہو سبحان اللہ۔ ہن پتر جو زہرا دے، حیدر دی نشانی ہے، اما عائشہ لوگو حسنین دی نانی ہے، اما عائشہ لوگو حسنین دی نانی ہے رتبہ ختیجہ دا جتنا، ہے رتبہ ختیجہ دا جتنا، تو من عائشہ نو اتنا، اے رولا سارا سردائے، اس گل تو منکر، اس گل تو منکر سڑ دائے۔ زہرا رسول دی بیٹی ہے، عائشہ صدیق دی بیٹی ہے، اے شجرا اکو گھر دائے، اس گل تو منکر سڑ دائے۔ پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی لخت جگر پیاری فاطمہ ننی منی فاطمہ ہے۔ حضرات بچپن دے اندر غم آئے، پھر جوانی حضرات، پھر پاک پیغمبر علیہ السلام دے نال سیدہ فاطمہ دا پیار محبت عقیدت۔ حضرات ایک دن سیدہ فاطمہ گھر دے کام کر کر کے تھک گئیاں، ہاتھاں تے چھالے پے گئے۔ حضرت علی نے ویکھیا تے فرمان لگے فاطمہ پتہ چلیا تیرے ابو دے کول غلام آئے، جا ابو دے کول جا، جا کر کے ایک غلام مانگ لے، تینوں آسانی ہو جائے کام کار دے اندر۔ سیدہ فاطمہ حضرت علی دونوں گئے، جا کر کے فاطمہ نے سوال کیا ابو میں کام کر کے تھک جانیاں، تو اڈے کول غلام آئے نے کوئی غلام دے دے وہ۔ میرے پیغمبر نے فرمایا فاطمہ کام کر کے تھک جانی ہے؟ فرمایا ہاں ابو تھک جانیاں۔ میرے نبی نے فرمایا بیٹی فاطمہ جدو کام کار کر کے رات نو اپنے بستر تے لیٹن لگے 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ اور 34 مرتبہ اللہ اکبر پڑھ کے سو جایا کر، رب سارے دن دیاں تھکاوٹاں دور کر دے گا۔ فیصلہ اور انصاف ہوئے تے انجدہ۔ میرے نبی فرمان لگے فاطمہ تیرے نالوں بہتا حق اینا لوگاں دا جڑے ہجرت کر کے آئے نے۔ اگر کوئی آج دا کوئی چیئرمین ہوندہ انہوں کوئی غریبان دے پیسے مل دینا، انہیں اپنے خاندان چے ورتاورتو دے فارغ ہو جانا سے۔ اللہ اکبر غور۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آئے، آمینہ دلال نال محبت کرنے والے آئے، دیوانیاں پروانیاں توجہ کرنا ہے۔ پھر چل دیاں او بھی دن آیا ہے، سیدہ فاطمہ تو دہرہ میں تے انج کر کے کاما ہے۔ حضرات جتے کڑا ہووے چکڑتے ہو جایا کر داوے، سیدنا علی جو المرتضی سیدہ فاطمہ تو دہرہ دے درمیان چگڑا ہو گیا وے، اینا دونہ جیاں دے درمیان لڑائی ہو گئی ہے۔ حضرت
حضرت علی المرتضی ناراض ہو کر کے مسجد نبوی دے اندر چلے گئے نے میرے نبی علیہ السلام فاطمہ دے گھر دے اندر گئے نے سیدہ فاطمہ غمزدہ تے پریشان نے میرے نبی علیہ السلام فرماندے نے فاطمہ کیوں پریشان ہے کیوں غمزدہ وے سیدہ فرماندیاں نے اے میرے ابا جان اج میرے تے علی دے درمیان جھگڑا ہو گیا وے علی ناراض ہو کے گھروں باہر چلے گیا وے میرے نبی علیہ السلام نے بیٹیاں وسام دے طریقے دسے نے اوے بیٹیاں نو کرام دے اندر وسام دے طریقے دسے نے میرے نبی علیہ السلام نے اے نہیں کہا فاطمہ تو میرے نال گھر دے اندر چلی جا میں علی دیاں میں منتاں نہیں کر سکدا میرے نبی نے فرمایا فاطمہ تو گھر دے اندر بیٹھ میں علی نو لے کر کے آنا وا میرے نبی علیہ السلام دے دماغ دے اندر خیال آیا علی کرو ناراض ہو کے چلا گیا وے علی کتے اور نہیں جا سکدا علی گیا ہوئے گا مسجد نبی دے اندر گیا ہوئے گا حضرت علی مسجد نبی دے کچے فرش تے لیٹے نے جا کر کے اٹھایا تے نال کپڑے صاف کیتے نے نال فرمایا کم یا ابا تراب اوے اٹھ مٹی دیا پیو وا حضرت علی فرماندے نے جدوں دا آپ علیہ السلام نے مینوں اے الفاظ دتے نے پھر میں ساری زندگی اپنے آپ نو ابو تراب کہلاندا رہیا وا حضرت علی المرتضی نو نال لے کر کے حضرت سیدہ فاطمہ دے گھر دے اندر چھڑ کے آئے نے میرے نبی علیہ السلام مسکراندے کراندے باہر آئے نے پوچھن والے نے پوچھیا سونیو اج کیویں مسکرا رہے ہو میرے نبی علیہ السلام فرماندے نے میں دنیا دے سب تو بہترین جوڑے دی صلح کروا کے آیا ہاں وا فاطمہ تیرے کردار دے کے آکھے نے میرے نبی علیہ السلام نے بیٹیاں وسام دے طریقے دسے نے بیٹیاں نو وصیتاں کرن دے طریقے دسے نے او پھر جان دیو پھر او بھی ٹائم آیا سیدہ فاطمہ تو دہرا اس دنیا پانی تو جا رہیاں نے حضرت حسن و حسین تشریف فرمانے سیدہ فاطمہ بھی تشریف فرمانے سیدہ فاطمہ تو دہرا حضرت حسن و حسین اپنے کول بلایا کدے حسن و کلیجے دے نال لاؤندیاں نے کدے حسین و کلیجے دے نال لاؤندیاں نے نال فرماندیاں نے میرے او پترو اج رج رج کے امی کہہ لو اج تو پیچھے ہو سکدا ماں والا پیار نہ ملے ہو سکدا اج تو پیچھے ماں والیاں محبتاں نہ ملن ہو سکدا اج تو پیچھے ماں دے ہاتھ دی پکی تسی روٹی نہ کھا سکو حضرت حسن و حسین بھی رو رہے نے سیدہ فاطمہ بھی رو رہیاں نے کدے حسن نو چوم دیاں نے کدے حسین نو چوم دیاں نے کدے بیٹی زینب نو کلیجے دے نال لاؤندیاں نے اے تینے بیٹے ایک بیٹی دے دو بیٹے کہہ رہے نے امی امی آج تو سانو جدائیاں دے کر کے جا رہی ہیں سیدہ فاطمہ بھی محبتاں کر رہی ہیں اتنے نو علی المرتضی آئے نے فرمایا فاطمہ کیوں رو رہی ہیں انہاں بچیاں نو بھی رلا رہی ہیں حضرت سیدہ فاطمہ فرما دین اے علی جی میں اس دنیا تو جا رہی ہوں ان لگدا زندگی زیادہ دیر وفا کرنے والی نہیں ہے میں اپنے ابو دے نال ملاقاتاں کر لینیاں نے حضرت علی فرما دین فاطمہ اللہ صحت دے گا فاطمہ فرما دین ہم صحت والا ٹائم ختم ہو گیا وے نال فرما دیاں نے بے علی میں تیرے نال زندگی تک کچھ عرصہ گزارے آوے اگر میری خدمت دے اندر کوئی کمی پیشی رہ گئی ہووے تے رب دی رضا واسطے معاف کرنا میں فاطمہ نو رب دی رضا واسطے معاف کرنا میں بڑی کوشش کیتی تسی میرے تے راضی ہو جاؤ نال ایک وصیت کر دینے علی میرے حسن دا بھی خیال کرنا میرے حسین دا بھی خیال کرنا میری بیٹی زینب دا بھی خیال کرنا انہاں ماں والے پیار بھی تسی دینے نے انہاں ماں والیاں محبتاں بھی تسی دینیاں نے اوے نوجوانہ سیدہ فاطمہ چلیاں گئیاں میں تے انج کر کے کہاں حضرات کون فاطمہ ہے جنتی عورتاں دی سردار فاطمہ میرے پیغمبر نے فاطمہ دی تربیت انج دی کی تھی کہ دنیا واسطے سبق ہے اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو حضرات 3 بیٹے تے 4 بیٹیاں عطا کیتیاں اوے بیٹے تے بچپن دے اندر فوت ہو گئے اے بیٹیاں جوان ہویاں تاکہ دنیا والیاں نو پتہ چل جائے انہاں بیٹیاں دی تربیت کیویں کرنی ہے انہاں بیٹیاں دے نال محبت
کیویں کرنی ہے انہاں بیٹیاں دے نال شفقت کیویں کرنی ہے میرے نبی علیہ السلام نے اوے بیٹیاں وسام دے طریقے دسے اوے بیٹیاں وسام دے سریقے دسے ایک دن انج دا آیا آپ علیہ السلام فاطمہ نو اپنے کول بلاندے فرمایا پتر فاطمہ مت سمجھی کہ تو نبی محمد دی بیٹی ہے اگر چاہنی ہے تینو جنت مل جائے اگر چاہنی ہے تو جنت دے اندر چلی جائیں پھر فاطمہ اعمالی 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 اوے پتر فاطمہ عمل کر عمل کر عمل کر جے چاہنی ہے جنت مل جائے پھر ماں فاطمہ نے انج دے عمل کیتے انج دے عمل کیتے اوے رب نے جنتی عورتاں بھی سردار بنا دیتی ہے اوے پھر اتھے ہی بس نہیں او یارو کون فاطمہ حیامہ والی فاطمہ ہے اتنا حیا اوے کل قیامت دا دن ہوئے گا اوے پل سے رات تے اوے ساری دنیا اکٹھی ہوئے گی سیدہ فاطمہ دا ٹائم ہوئے گا پل سے رات تو گزرن گا عرشاں دا رب فرمائے گا اوے دنیا کائنات دیو لوگو اپنیاں نظرہ چکاؤ آج پل سے رات تو حیامہ والی فاطمہ گزرن لگی ہے کون فاطمہ حیادار فاطمہ کون فاطمہ میرے نبی نے فرمایا پتر مت سمجھی کہ تو میں نبی دی بیٹی ہیں تے جنت مل جائے گی عمل کریں دی تے جنت ملے گی عمل نہ کریں گی تے جنت نہیں ملنی آئی ساڈا حال کی ہے اسی کہنے ہیں ساڈا باپ 5 ٹائم دا نمازی ساڈی ماں نمازاں پڑھن والی ساڈا بھائی قاری قرآن مولوی بخشش ہو جائے گی یارو میرے نبی علیہ السلام نے فاطمہ نے فرمایا اگر جنت لینی ہو تے عمل کر کے جنت لینی ہو اگر جنت لینی ہو نیک عمال کر کے جنت لینی ہو دعا کرو اللہ سانوں بھی جنت دے ٹکٹ عطا کر دے میرے نبی علیہ السلام اس دنیا تو جا رہے سے نا سیدہ فاطمہ تے او بھی غم آیا میرے پیغمبر جا رہے ابو دی جدائی ہے پہلے ماں چلی گی پھر ابو دی جدائی دی اندر سیدہ فاطمہ رو رہیاں کرا رہیاں نال فرما لگیاں ہائے آج میرے ابو نو کنی تکلیف ہے آج میرے ابو کنے پریشان تے غم زدہ نے وہ یارو میں شروع دے اندر کیا ہے ماں اور باپ دا پیار جدا ہویا کردہ ہے اور پھر باپ بھی او باپ ہوئے عام باپ نہیں ساری کائنات دا رہبر و رہنما ہوئے سیدہ فاطمہ جا رہیاں سیدنا علی المرتضی شیر خدا حیدر قرار فاطمہ نو حوصلہ دے رہنے سیدہ فاطمہ فرما دیا نے میرے ابو نے کیا سی کہ میرے خاندان وچوں سب نالوں پہلا تیری میرے نال ملاقات ہوئے گی میں اس دنیا تو جا رہی ہوں اپنے باپ دے نال ملاقاتاں کر لینیاں نے لکھن والے لکھ دے نے سیدہ فاطمہ میرے پیغمبر دے جان تو بعد 6 مہینے زندہ رہیاں فاطمہ نو کسے ہس دیاں نہیں ویکھیا وہ یارو جدا باپ نبی محمد اس دنیا نو چھڑ کر کے چلا جائے پھر انہوں ہاسئی کا دے آیا کر دینے باپ دی محبت دے کیا کہنے باپ دی شفقت دے کیا کہنے چند اشار باپ دی شان دے آن دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویک کے راواں باپ دیاں دعا کرو اللہ جنہ دے ماپے فوت ہو گیا اللہ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے میرے والد گرامی اس دنیا نو چھڑ کر کے چلے گیا دعا کرو اللہ والد صاحب دی قبر نو کروڑ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرمائے اوے آن دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویک کے راواں باپ دیاں اوے غصے وچ بھی باپ محبتاں کر دائے اوے دھپاں بارشاں سردیاں سب کچھ جر دائے اوے سنگ نے رکھ دے اوے سنگ نے رکھ دے وانگوں چاواں باپ دیاں
اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اوے باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں اوے باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں اوے رحم دا سر تے کدی بھی ڈگن دیندا نہیں اوے کانڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اوے باپ دے ہوندیاں رحمت رب دی ہوندی اے اوے باپ دے ہوندیاں گھر وچ برکت ہوندی اے اوے رب دا کرم تے رب دی رحمت ہوندی اے اوے شانہ کی دساں یارو باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں دی سیرت نو سمجھ کے عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ سانو بھی اپنی اولاداں دی انج دی تربیت کرنے والا بنائے سبحان ربک رب العزت عما یصفون السلام علی المرسلین والحمدللہ رب العالمین